سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر نے پورے مصر دے پرائم منسٹر اوہ میں کتھوں لب کے لے آواں انج دے حکمران، اوہ میں کتھوں لے کے آواں عمر جی عادل بندہ، اوہ میں کتھوں لے کے آواں صدیق جیا بندہ جڑا رب دی مخلوق دا بھلا کرن والا ہووے، جڑا انہاں غریباں دا بھلا کرن والا ہووے۔ ایتھے تے خون چوسن والے چچڑ بڑے نے، انہاں دا بھلا کرن والا تے کوئی بھی نظر نہیں آندا پیا۔ سیدنا حضرت یوسف علیہ السلام انہاں دناں دے اندر جنہاں دناں چ پورے مصر وچ قید پہ گیا، آٹا لبدا کوئی نہیں، تے حضرت یوسف پیغمبر نے 7 سال دی گندم پہلے سٹا کیتی ہوئی ہے نا۔ حضرت یوسف علیہ السلام نے اعلان کر دیتا ہے، او لوگو آؤ نا گلا ساڈے کولوں لے لو نا، جنی تواڈے کول دولت ہے، جننے کو پیسے دے سکتے ہو دیو، آؤ تانوں گلا دئیے نا۔ حضرت یوسف پیغمبر گلا تقسیم کر دینے تے جناب دے یوسف پیغمبر صبح بھی ادھی روٹی کھاندے نے تے شام بھی ادھی روٹی کھاندے نے۔ وزیراں نے پوچھیا بادشاہ سلامت ادھی روٹی کیوں کھاندے ہو؟ تے آپ رو کے فرماندے نے بھوک لگے گی تے بھوکے یاد رہن گے، بھوک لگے گی تے بھوکے یاد رہن گے۔ یوسف رج کھائے گا تے یوسف نو بھوکے کدوں یاد آن گے؟ اس واسطے ادھی روٹی کھانا وا تاکہ مینوں بھوک لگی رہے۔ تے بھوک وچ مینوں یاد آئے کہ جدوں غریب دے بچے نو روٹی نہیں لبدی تے دے دل تے کی گزردی ہے، تے جدوں غریب دا بچہ روٹی تو روندا ہے او دے باپ دے دل تے کی گزردی ہے، او دی ماں دے دل تے کی گزردی ہے۔ اس واسطے میں ادھی روٹی صبح کھانا وا ادھی روٹی شام کھانا وا۔ فرمایا اما من خاف مقام ربہ ونہى النفس عن الہویٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔